ہن میں نہیں پتا بھی اتنے کی داد دین دا رواج ہے یا صرف نعت خانہ نہیں داد دین دے. فرمایا اِنَّا اسم ابی کے مکتوباً علی قلب الشمس. عائشہ تیرے ابے دا نام سورج دے دل تے لکھے ہے. کتھے لکھے سی کہ پردہ نام مجھے پچھلے بولو کتھے لکھے ہے. ہاتھ کھڑے کر کے یا اللہ ٹوٹ جانے نہیں کھڑے کر دے. بولو کتھے لکھے ہے. سورج ہے کی والشمس تجری لمستقر لوح ذالک تقدیر العزیز العلیم. سورج اللہ دی تقدیر. سبحان اللہ. سورج اللہ دی تقدیر یہ دا مطلب ہے تقدیر دے سینے دے صدیق اکبر کا نام لکھے. واہ واہ واہ. سبحان اللہ. تقدیر دے سینے دے ابو بکر صدیق دا نام لکھے ہے. میرے نبی نے کیا عائشہ رضی اللہ تعالیٰ جدوں سورج نو 19,000 فرشتہ کھچ کے لے جاندہ نا مغرب والا تے کعبے دے سنٹری سورج ہوندہ تے سورج اکڑ کے کھڑا ہو جاندہ فرشتے کھچ دے نے سورج چل دا نہیں. فکرہ بولنا ہے پریشان ہو گیا میں جو جا قدیم سے انہوں نے منی سی سدنا چاہی دا اکڑ کے کھڑا ہو جاندہ سورج فرشتے بول کے کہندے چالو ہے بحق معافی کا منل اس تینو واسطہ ہی ہو سنا دا. سبحان اللہ. جینا تیرے دل تے لکھے ہے سورج تقدیر اوئے جنا نام لے کے اللہ دی تقدیر چل پوے انہوں ابو بکر آدھے نہیں. نعرہ تکبیر. نعرہ رسالت. شان صدیق اکبر. کوئی لطف آیا کہ بور ہوئے. میرا خیال ہے اگر تسی ناراض نہ ہو تے میں دونوں دا جوڑنا پا دیں ابو بکر دا تے علی دا. سبحان اللہ. یہ تھے کوئی پریشانی تے نہیں ہوئی ہے. ماشاءاللہ ماشاءاللہ. الٹی تے نہیں آئے گی علی دا حسن. ایک باری نعرہ حیدری لو میں پتہ لگ جائے بھی منن والی نے سارے. پچھلے یعنی تھلے مولویاں خاص طور تے ویکھی کیڑا ہاتھ نہیں کرتا. نعرہ حیدری. جشن خواجہ صاحب بھی روح بھی پہ گری ہوئے گی کہ سید زادہ میرے جشن نہیں پڑھ رہے ہیں. سن پہلے منظر وے اور میں 26 سال تو بعد لگا پڑھنے. اللہ کرے کہ میں نو عبارتاں یاد رہیں بچھیڑ بیٹھا. صدیق اکبر نو کوئی کام پہ گیا رسول نہ. میں نور الابصار چو لگا پڑھنے امام شبلنجی دی کتاب جو لگا پڑھ. اللہ دی قسمت سال نشہ رہے گا جو میں لگا پڑھ. صدیق پر نو کم پہ گیا رسالت معاف نہ ادھروں حضرت علی نے بھی پہ گیا. نہیں بولے نہیں اپنے کروں صدیق اکبر چلے اپنے کروں علی چلے ایٹ دا سیم ٹائم اکو وقت دوویں رسول دے دروازے دے. سبحان اللہ. جاگیں گا تو لطف آئے گا یار. کتھے آنے نبی دے ہون میں تولنے نے بھی قادری تے چیشتی کڑے کڑے نے بیچے تے نقش بندی کڑے نے تگڑے رہے آجے تمہیں آکے کھڑے ہو گئے. جہاں حضرت علی مرتضیٰ نے بیکھیا صدیق اکبر انج بیک کے کہنے لگے کیویں آئے. آپ نے کیا کہ میں نبی نہ کام میں تسی کیویں آئے. انہوں نے کہا بھی میں رسول نہ کام میں پیار ویکھ ہوئے انہاں. حضرت علی کہنے لگے تسی بڑے ہو انڈی پہلے تسی کھڑکا کے مل لو. وہ 3 قدم پیچھے ہٹ کے کہندے نے تسی بڑے ہو. اللہ اکبر. اللہ اکبر. ہن میں عربی عبارتاں پڑھنیاں نے جے تیری موج ہوے تے پڑھ. شان صدیق اکبر. نعرہ حیدری. سارے تو پہلے علی مرتضیٰ بول نہیں پتا خواجہ تو تسی کی سن دیو تے کی داد دیو گے. آپ نے فرمایا ما شمس بلا غربت من بعدی علی رجل افضل من ابی بکر الصدیق. اے ابو بکر میں نبی کو سنے سورج دی آنکھ نے ابو بکر تو افضل بندہ ڈٹھا نہیں پہلے کنڈی تسی کھڑکاؤ. سبحان اللہ. کم از کم ٹوپیاں لے نقش بندیوں تے تمہال پانی چاہیے. سورج کی آنکھ نے ابو بکر سے افضل بندہ دیکھا نہیں. لہذا پہلے زنجیر آپ کھٹکھٹائے پہلے در آپ بجائے یعنی پہلا کنڈی تسی کھڑکاؤ. ساڑھی بولی پنجابی ہے. صدیق اکبر نے فرمایا علی جلدی نہ کر
अल्लाह अकबर ہن میرے کو سن پیار ویکھ سیاپا دا حضرت علی کہندے نے بولو آپ نے کیا میں نبی کو سنیا آتی تو خیر النساء لخیر الرجال میں نبی کو سنیا ہے او عورتاں وچوں افضل عورت میری بیٹی فاطمہ ہے میں مرداں وچوں افضل مرد علی دی شادی لئی دیتی پہلے کنڈی تسی کھڑکاؤ अल्लाह अकबर नाराए तकबीर नाराए रिसालत आस्ताना अलिया मीनिया واری آگئی علی مرتضیٰ دی آپ فرمانے نے عزت تمال عالم سنو اس تو بڑا توفہ نقش بندیوں میں نہیں تو ہم دے سکتا تے کہندہ کون ہے شہیدان دا ابا کہندہ کون ہے قادریاں دا موڑ کہندہ کون ہے سور وردیاں تے چیستریاں دا آغاز عزت تمال عالم فی عرصات القیامات یوم الحسرت والندامات ینادی مناد من قبل الحق عز و جل یا بابکر ادخل انت و محبوبک الجنہ سبحان اللہ یہ تو داد دے دے دا ترجمہ کرنا علی تعریف کر دینے ابو بکر دی ابو بکر تعریف کر دینے नाराए तकबीर नाराए रिसालत حضرت علی پہندے نے ابو بکر میں نبی کو سنی جدو قیامت دا دن ہوئے گا ہر ایک نفسی نفسی کردہ ہوئے گا او جبریل تینو تلاش کر کے کہے گا ابو بکر اللہ پیار دائی آپ بھی جنت چلا جا جڑے تیرے نل پیار کر دینے وہ بھی نال تے کنڈی تو کھڑکا कुंडी खड़का ایک باری بول کنڈی तू खड़का کاش میں نو میرے میار دا مجمع مل جائے کیونکہ میں نو مسلسل کنے دن ہو گئے نے کروں ٹوڑے ہم تے میری مقدر چ ٹائم ہی رات 1 بجے تو بعد لگ جائے کنڈی تو کھڑکا ابو بکر صدیق کہنے لگے جلدی نہ کر میرے کو سن آپ نے کہا کیویں فرمایا جدو تو خیبر تے جھنڈا گڈ کے آیا نا سبحان اللہ کیا بات ہے جی کیا بات ہے تواڈے دی تعریف کردا تے ہس دے تو جدو ساڈے دی ہوے اودوں بھی ہسیا کرو جی ایتھے ادھار کال ہے سبحان اللہ صدیق اکبر آندے نے جدو تو خیبر فتح کر کے آیا تے تیرے آن تو پہلے میں نبی دے خیمے چ گیا اگے دودھ دا پیالہ پیا سی میں کہا یا رسول اللہ بولیا دیا ایک کملی والے ہیں دودھ دا پیالہ میرے نبی نے فرمایا ہادی ہدیات من الطالب الغالب لے علی ابن ابی طالب او ابو بکر اے میرا ویر خیبر تے جھنڈا گڑ کے آ رہے ہیں اللہ نے جنتیاں دودھ دیاں نارائی چوئے پیالہ توفے واسطے علی لی بھیجے ہے کنڈی تو سیکھ نعرہ حیدری نعرہ حیدری خطیب نقطہ دار آستانہ علیہ نانک پور شریف قبلہ پیر صاحب شہنشاہ نقشبند ان واری تو سن دس دیا جانا ہے تو پڑھ دیا میں جانا ہے دسو کہ جی واری علی تو میں کو آندے نے تیری شان ہے کنڈی تسی کھڑکاؤ وہ آندے نے تیری شان ہے کنڈی تسی کھڑکاؤ واری آگئی علی مرتضیٰ دی آپ فرماندے نے ابو بکر میرے کو لو سوٹ آپ آندے نے دس فرمایا میں نبی کو لو سنے من اراد ينظر الى صدر ابراہیم الخلیل فلینظر الى صدر ابی بکر داد دیا دیا ٹوپیاں لیو میرا علی پیاندہ ہے اس دیکھ کے اکبر میں نبی کو سنیا جیڑا بندہ ابراہیم علیہ السلام دا سینہ ویکھنا چاہوے او دور جان دی لوڑ نہیں میرے ابو بکر دا سینہ ویکھنا سبحان اللہ سبحان اللہ یہ پڑھایا یہ ہو جا موضوع کریا کرو ٹولے توڑے نا مولوی نے پڑھن دیتا ان کا نقش بند سلسلہ پڑھ بے شک کنڈی تسی کھڑکاؤ صدیق اکبر کہندے نے ہاتھ اولا رکھ تو کیا بھی جنہیں ابراہیم دا سینہ ویکھنا ہے او ابو بکر دا ویکھ لے میرے کو سن نبی نے کیا من ارادہ ان ينظر الى صدر آدم وإلى یوسف و حسنی وإلى موسیٰ و صلاتی وإلى عیسیٰ و زودی وإلى محمد مخولکی فلینظر الى علی بن ابی طالب علی میں نبی کو سنیا نبی نے کیا جیڑا آدم ویکھنا چاہے آدم دی صفوت جیڑا حسن ویکھنا چاہے یوسف دا
जेड़ा खुलत वेखना चाहे इब्राहिम दी वाह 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 बोली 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 और जेड़ा नमाज वेखना चाहे मूसा अलैहिस्सलाम दी जेड़ा ज़ोद वेखना चाहे ईसा दा जेड़ा खुलक वेखना चाहे मोहम्मद दा अली नू वेख लो कुंडी तू खड़गा सुभान अल्लाह वाह जी वाह तेरे का थक गए हो नारे तकबीर नारे रिसालत बारी की दिया सिद्दीक़ अकबर अली दी सरकार ने कि अबू बकर काला ना हो आहा ए निशाना अली शान बयान करे अबू बकर शान बयान करना अली दी बारी अली दी कुरान दी कसम ए हाथ खड़े ए तू बड़ा अबू बकर सिद्दीक दी शान दा फिकरा भाई मैनू नहीं लगा किसी खतीब को होवे तो लोग के विच बैठा होवे ते मैनू जान लग्या दसे जरूर जेड़ा मैं हुण लगा पढ़न ते साडे बाबे अली ने बयान कीता सुभान अल्लाह इज़ा काना यौमल क़ियामत यजी और रिज़वान व खादिरुल जनान बिमफातिल जन्नत मुफातिन नार फयकुलु या अबू बकर अर्रब जल्ला जलालु युकरुका सलाम फयकुलु लका हाज़ी मुफातिल जन्नत मुफातिन नार इबस मन शेत अल जन्नत व बस मन शेत अल नार जब तुसी ढोले सुनन लग पो ते मौलवी नु की लोड़ है बारता याद करन दी अली आंदे ने सोने तमाल पा जेड़े नक्शबंद सिलसिले मुरीद हो तोड़ी टौर की फरमाया क़यामत दा दिन होएगा लोकी नफसी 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 करते होणगे ते जन्नत दा दरोगा एक हाथ च जन्नत दीयां चाबियां एक हाथ च दोज़ख दीयां चाबियां लेके लोगां नु पुछदा होएगा किधरे अबू बकर वेखिया है अल्लाह बहुत अफसोस है मैंने तो सुन नहीं रहा सुभान अल्लाह अबू बकर वेखिया जे यकदम तू नजर आएगा यकदम अली का बयान कर देने जन्नत दा दोगा करीब आएगा पहला कहेगा सलाम अलैकुम फिर कहेगा अबू बकर रब सलाम आंदे सुभान अल्लाह हुन उठ के दादे आदे फिकरा सलाम पे आंदे ये अल्लाह पे आंदे हादी मुफातिल जन्नत अहले जन्नत दियां कुंजियां सुभान अल्लाह हादी मुफातिल नार आले दोज़ख दियां चाबियां अगला जुमला सुनते उठ नक्शबंदिया अली पांदे ने ए बस मन शेता इल जन्नत व बस मन शेता इल नार जिन्नू दिल करदा ही जन्नत ले जा जिन्नू दिल करदा ही दोज़ख ही धक्का दे दे नारे तकबीर नारे रिसालत शान सिद्दीक़ अकबर आस्ताना अली अमीनिया कोई लुत्फ आ रहा कि बोर हो रहा वारी के लिए तुसी थको ना दे मैं पढ़दा हुन वारी अबू बकर हजरत अली दे बयान कर चुके हैं सिद्दीक़ अकबर ने क्या और मेरी वारी है मेरे को सुन मैं गया मस्जिद सिद्दीक़ अकबर आंदे ने अगे रसूल मुस्कुरा रहे थे बोलो रसूल है अजे ते मैं वलियां दी शान पढ़नी तो थक गए सुभान अल्लाह रसूल की कर रहा मुस्कुरा रहे मैं पूछा कमली वाले की होया कहेंगे आता नहीं जिब्रील मेरे को जिब्रील आया ते आके उन्हें कहा इन्ना अल्लाह ताला युकरुका सलाम अल्लाह तेनु सलाम पे आंदा ते नाले पे आंदा अना उहिब्बुका व उहिब्बु अलीयन हबीबा उदास ना होया कर असी तेरे नाल भी प्यार करदे हां तेरे भाई अली नाल भी प्यार करदे हां लिहाजा कुंडी तू को कुंडी तुसी खड़काओ पहले कुंडी आओ मैंने दसन लगा अली दी वारी आई या अल्लाह नक्शबंदी मेरे पसंद च नहीं होए सरकार बोल के कहंदे मेरे कोलो सुन लो वो दिन ईमान अबू बकर बेईमान ला राजा अलैह क़यामत वाले दिन अल्लाह पूरी कायनात दा अमालनामा एक पल्ले च रखेगा अबू बकर तेरे अकेले दा एक पल्ले ओ तेरा पल्ला दुनिया दी अमाल नालों वजनी होएगा कुंडी तू खड़का बेशक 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 मौलवी पे लेनिया बातें याद कर सिर्फ शेर पढ़े सर जाता घंटा गाँव रवि उनकी लोड़े बात पढ़ाती कुंडी तू खड़का अबू बकर सिद्दीक़ कहंदे ने हौसला रख मेरे कोलों सुन मेरे कोलों क़यामत वाला दिन होएगा हर बंदा पैदल टुरदा होएगा
ایک بندہ پراک تے اڑدا ہویا آ رہا ہوئے گا فرشتے پوچھن گے یہ کون ہے تے آواز قدرت آئے گی حاذا حبیب اللہ حاذا علی بن ابی طالب اے اللہ دا محبوب رسول دا بھائی علی ہے کنڈی تسی کھڑکاؤ باری آگئی علی دی تسی تھک گیا تو بس لگا کر سبحان اللہ کنیاں جنتا نے بولو فردوس عدن ماوا خلد دار المقامہ بلی جین تے جنت نہیں کنیاں جنتا نے بولو 8 دروازے نے 8 نمازی باب الصلاۃ چو گزرن گے روزے دار باب الریان چو گزرن گے صدقہ دینے والے باب الصدقہ چو جدو جنت دیاں قطاراں لگن گیاں تے پھر تواڈے جڑے جہاز وچ بیٹھے نو کھڑے ہوئے آج کھڑے کرو جڑے جہاز وچ بیٹھے چلو میرے نیڑے نے جدو جہاز دے وچ بڑی دا نہ کڑیاں اگے کھڑیاں ہوندیاں جنوں ایئر ہوسٹس کہ وہ کہندے شو می یور ٹکٹ دا وہ کہندے نا اس رو میں آپ کی سیٹ ہے نا ادھر نہیں اس رو میں آپ کی سیٹ ہے جدو جنتی جنت این کر کے چلیں گے نا تو کہے گا نا اس دروازے سے گزرو نا تو روزہ ٹیٹ رکھتا سی اس دروازے سے گزرو نا تیرا صدقہ اللہ نے قبول کیتا ہے اس دروازے سے گزرو علی پہنے نے جب ابو بکر تیری واری آئے گی جب تیری واری آئے گی لوگ بیکھن گے ابو بکر صدیق کے دروازے جو گزرتا ہے وہ جنت دروگا رضوان جنتی دیوار تے کھڑا ہو کے کہے گا ادخل من حیث شئت ایوہ صدیق الاکبر او اکبر صدیق اللہ پیاندائی جتھوں دل کر دائی گزر جا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت شان صدیق اکبر شان مولا علی ابو بکر صدیق آندھے نے میرے کو بین کسر وکسر ابراہیم الخلیل کسر علی بن ابی طالب مینوں نبی نے دسیا ایک پاسے میری کوٹھی ہوئے گی جنت ایک پاسے ابراہیم علیہ السلام دی ہوئے گی تے ویچ علی دی کنڈی تسی کھڑکو نہ او حرد ہے نہ او آرمند ہے نہ او اینی دینو رب العالمین نے ٹیلی فون کیتا میرے حبیب سونیا تو اندر بیٹھے باہر تیرے یاراں دا جوڑ پہ باہر نکل میرے حبیب فیصلہ کر سبحان اللہ موج ہوئے تو فیصلہ دساڑا رسول کی طرح نبی نکلے نے باہر این دروازہ کھولے ایک بار اسمان لگاؤ سبحان اللہ نبی نے اڈی چکے ابو بکر دا متھا چومے ہیں پھر علی دا چومے ہیں اور رسول نے جو کیا ہے بھی تو اڈے دومیں جو بڑا کیڑا ہے وہ دسان سبحان اللہ دل تے ہاتھ رکھ لو نقشبندی دل تے ہاتھ رکھ لو قادری میرے نبی نے کیا بحق کے بحق کے من نفس محمد صلی اللہ علیہ وسلم یدئی آؤ میرے غلاموں خدا دے واسطے سار روک کے فکرہ سیدہ سنیا دے آئے جنہیں قبضہ قدرت میری جان ہے ہائے ہائے لو ان البحار اسبت مدادا والاشجار اقلاما وآل السماوات والارض کتابا اگر روئے زمین دے سمندر سیائی بن جان اللہ اکبر ایک سیائی کی دعا تو بے نا کہ او دے نال 1000 صفحہ لکھ لئی دے تے رسول پاندے نے روئے زمین دے سمندر سیائی بن جان روئے زمین دے درخت کلمہ بن جان تے زمین تے اسمان دی مخلوق مل کے تواڈی دعا دی تعریف لکھن لگے نہیں سبحان اللہ میرے نبی نے فرمایا اگر روئے زمین دے سمندر سیاہی بن جان زمین و آسمان دے درخت کلمہ بن جان زمین آسمان دے لوگ لکھاری بن لا جادو ان فضل کما سمندران دی سیاہی بوک جائے گی کلمہ ٹوٹ جان گے لیکن میرے غلاموں تواڈیاں شانہ ختم ہونیاں نہیں سبحان اللہ کوئی لطف آیا کہ تو آیا اے شان صدیقی اکبر اے شان علی مرتضی نہ او کٹے نہ ہو گئے او بیوقوف بندہ جڑا انہاں دا جوڑ پاوے اے آپس وچ کو آندا تو بڑا ہے او آندا تو بڑا ہے یہ پیار اور محبت کی بات ہے چلیا اے ولیاں دے آستانے دے بیٹھا آ
किसी वली दे तामने च लग जा ए एक मिसाल लगा देन मैंने पता लग गया थक गए तुसी ए आजकल फ्रूट केड़ा हुंदा तरबूज अंब बच्चे नु नाल लेके बंदा मंडी दे दरवाजे के चले किबला ओथे एक गलिया होया सड़या होया अंब पिया तेरे सिर ते कुरान यो बच्चा उठाए बोलो तुसी नहीं ना ओनु ठुड्डा मार के अगे लंघ गया अगे बाप बेटा मंडी च गए वो आंदा यार एक बेटी अनवर टोल दी दे दे सिंधड़ी दी दे दे वो बेटी देंदा उतो खोलदा बिल्कुल साफ अंब विच दो गले होए ने वो ओनु कहंदा ए वो आंदा नखरे न कर पिछों लग के आए सुभान अल्लाह सुभान अल्लाह इत्थों दादरा दित्ती मैं हथी पै जाना जे गल सुनिया जे ए पिछों लग के आए ने लेके जा चलिया क्या मतलब दिन अल्लाह कहेगा खाजा मीनो दीन दे दे गंदे मंदे ले जा दे दे